علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لا الہ الا هو الرحمن الرحیم۔ سامعین محترم، آج پہلی مرتبہ بورے والا شہر دے اندر اللہ دی ذات نے حاضری دا موقع عطا فرمایا ہے۔ دعا فرماؤ اللہ پاک میرا حاضر ہونا، تواڈا تشریف لے آنا اپنے دربار اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ اور جس طرح اج اسی جامعہ شمس الہدا دے اندر جمع ہاں، شمس الحدیث دے اندر اکٹھے ہاں، اسی طرح اللہ پاک سانو ساریانو حوض کوثر تے جمع فرمائے اور جنت الفردوس اندر بھی اکٹھیاں فرما دے۔ قرآن پاک دے دوسرے سپارے سورت البقرہ دی جس آیت مبارکہ دی تلاوت تسا احباب نے میری گناہگار زبان دے وچوں سماعت فرمائی، اس آیت مبارکہ دے اندر میرے اور تواڈے خالق و مالک نے مسئلہ توحید نو بیان فرمایا ہے۔ توحید دا معنی کہ اللہ اپنی ذات دے اعتبار نال واحد، اپنی صفات اندر تنہا اور عبادت دے لائق بھی، مل کے بولو، آواز نہیں ہے، عبادت دے لائق بھی او دی ذات اندر بھی کوئی شریک، او دیاں صفتاں اندر کوئی شریک، اور عبادت دے اندر بھی اللہ دا کوئی شریک۔ اہل حدیثو، اے عقیدہ توحید اللہ دی بہت بڑی نعمت ہے اور بہت بڑا احسان اور انعام ہے، اور شرک بہت بڑی لعنت ہے۔ دعا فرماؤ کہ اللہ پاک ساریانو مواحد بنائے اور شرک دی لعنتوں اللہ سب نو محفوظ فرمائے۔ توحید بہت بڑی نعمت ہے اور مواحد
یہ بہت بڑا انصاف پسند ہے، شرک بہت بڑی لعنت اور مشرک بہت بڑا ظالم۔ ظلم دا معنی یہ ہے کسی دا حق چھین لینا یا فیصلہ کرنے اندر کسی دا حق دوسرے نو دے دینا، اے دا نام ہے ظلم۔ لیکن مشرک اللہ دا حق او دی مخلوق نو دے کے بہت بڑا ظلم کردا ہے۔ اس واسطے توحید اے بہت بڑی نعمت، شرک بہت بڑی لعنت، موحد بہت بڑا منصف اور مشرک بہت بڑا ظالم۔ یہ ہوئی وجہ ہے کہ اللہ دی ذات نے مشرک اتے جنت نو حرام کر دیتا ہے اور موحد واسطے اللہ نے جنت نو واجب فرما دیتا ہے۔ اور الحمدللہ بورے والا دے اندر میں اس حقیقت دا بھی اظہار کرنا چاہنا کہ مالک دا احسان اور اللہ دا فضل ہے، اور بلکہ اہل حدیثو میں توانو اس بات تے مبارکباد بھی پیش کرنا چاہنا، انتہائی خوش قسمت لوگو جنہاں نو اللہ دی ذات نے شرک تو بچا کے عقیدہ توحید عطا فرمایا، کہو الحمدللہ۔ اور شکر ہے اللہ دی ذات دا، اہل حدیث کس قدر خوش نصیب نے۔ آج ویکھو دنیا جہان اندر نظر دوڑائیے، کچھ لوگ کلمہ پڑھ کے سجدہ غیراں دیاں قبراں تے، اور جناب کچھ لوگ کلمہ پڑھ کے آمینہ دے لال علیہ السلام دی ختم نبوت دے اندر غیراں نو شریک کر دینے، اور کچھ لوگ کلمہ پڑھن تو بعد اہل بیت نو تسلیم کر دینے مگر صحابہ دی شان اندر تنقیص کر دینے، اور کچھ لوگ کلمہ پڑھن تو بعد آمینہ دے لال علیہ السلام دی پیاری حدیث مبارکہ دے سامنے قول امام نو ترجیح دین دینے، مگر ایک کائنات دے اندر سچا کھرا اور سچا مسلک اہل حدیث ہے جنہ الحمدللہ کدی اللہ دی توحید اندر کسے نو شریک کیتا اور نہ سونے مصطفیٰ دی ختم نبوت اندر کسے نو شریک کیتا، اور نہ لوگو اہل حدیث نے پاک پیغمبر علیہ السلام دے اہل بیت دی شان اندر کدی کمی کیتی، اور نہ صحابہ دی شان اندر کدی گستاخی کیتی۔ اور اسی طرح اہل حدیث سونے مصطفیٰ دی حدیث دے سامنے نہ کسے دے قول نو ترجیح دین دینے، اے ترجیح دین دینے دے سونے مصطفیٰ دے سچے فرمان نو ترجیح دین دینے۔ کہو الحمدللہ، اللہ سانو مسلک اہل حدیث تے استقامت نصیب فرمائے۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا، جیڑی میں بات اور جو میں پیغام تو آنو دینا چاہنا، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، مکے دے سردار چودھری اور مکے دے پگ بن بندے ایک دن آگئے، آ کے کہنے لگے اے محمد، ہر زبان چو نکلے ادب نال صلی اللہ، سارے نہیں بولے صلی اللہ علیہ وسلم، جس اللہ دی طرف تسی سانو بلا رہے ہو، دعوت دے رہے ہو، ساڈا مطالبہ اے وے اس مالک دا سانو تعارف کروا دیو، اس مالک دی سانو پہچان کروا دیو۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کولوں مکے دے مشرک سوال کر رہے نے، آقا خاموش نے، آسمان تو جبریل قرآن لے کے آگئے، فرمایا اے میرے حبیب جو میرا تعارف پوچھن واسطے آئے نے، انہاں نو کہہ دیو اللہ جی کی کہنا ہے؟ فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ قل اے میرے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم کہہ دیجئے اے جیڑے لوگ تواڈے کولوں میری ذات دے متعلق سوال کر دینے انہاں نوں کہہ دیو هو اللہ احد، او اللہ کلا ہے، او اللہ تنہا ہے، او دا شریک کوئی نہیں، نہ جناں دے اندر او دا شریک کوئی نہیں، نہ انساناں دے اندر او دا شریک کوئی نہیں، نہ ملائکہ دے اندر۔ فرمایا او ذات دے اعتبار نال بھی کلا، صفتاں اندر بھی کلا، عبادت دے لائق بھی کلا۔ اللہ الصمد ہے کلا پر ہے ساریاں طاقتاں والا، انہوں جناب کسے نہ لوڑ کوئی نہیں، ساری کائنات اس دی محتاج ہے۔ لم یلد ولم یولد، اللہ دے ماں باپ بھی کوئی نہیں، رب دی اولاد بھی کوئی نہیں، تے مل کے بولو اللہ دے نور وچوں نور بھی سارے نہیں بولے اللہ دے نور وچوں نور بھی کوئی نہیں۔ یہودی اور عیسائی اندازہ فرماؤ انہاں دا عقیدہ کس قدر غلیظ ہے۔ اللہ دی ذات نے اپنے قرآن دے 10ویں سپارے اندر ذکر فرمایا وَقَالَتِ الْيَهُودُ عُزَيْرٌ ابْنُ اللَّهِ وَقَالَتِ النَّصَارَى الْمَسِيحُ ابْنُ اللَّهِ ذَلِكَ قَوْلُهُمْ بِأَفْوَاهِهِمْ۔ اللہ فرماندے نے یہودیاں دا عقیدہ ہے عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے، معاذ اللہ اللہ انہاں دے باپ نے۔ اسی طرح عیسائیاں دا عقیدہ ہے عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے اور اللہ انہاں دا باپ ہے، معاذ اللہ۔ مکے دے مشرکین عقیدہ رکھ دینے فرشتے اللہ پاک دیاں بیٹیاں نے، اللہ انہاں دے باپ نے۔ فرمایا لم یلد ولم یولد، سونے آئے نانو کہہ دیو نہ عزیر علیہ السلام اللہ دے بیٹے، نہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے، نہ فرشتے اللہ دیاں بیٹیاں، نہ اللہ دی اولاد، نہ اللہ دے ماں باپ نے۔ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، اللہ دا ہم سر بھی مل کے بولو کوئی نہیں، اللہ دا ہم سر بھی کوئی نہیں۔ فرمایا او کلا یہ ازل تو لے کے اب تک۔ آج تو سامی اللہ دا قرآن سنے ہیں، اسی طرح میرے پاک پیغمبر علیہ السلام دی زبان اطہر دے وچوں صحابہ نے بھی رب دا قرآن سنیا تے ذہن اندر نقش ہو گیا۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ جدوں اللہ دا ایک قرآن سنیا انہاں نوں جویں نشہ ہی ہو جاندا ہے، ہن ہر ویلے کہندے نے احد احد۔ تسی بھی آکھو گے بولو تے صحیح، تسی بھی آکھو گے صبح تسا بھی انشاءاللہ کہنا ہے احد احد۔ اے حضرت بلال رضی اللہ تعالی عنہ اے کوئی سرمایہ دار نہیں، اے جناب کوئی جاگیردار نہیں، اے بڑے غریب انسان نے، بلکہ امیہ بے ایمان دے اے غلام نے۔ امیہ کافر مشرک بے ایمان جدوں انہاں دی زبان تو احد احد سندا ہے امیہ پریشان ہو جاندا ہے، بلکہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو تکلیفاں دیندا ہے، پریشان کردا ہے۔ سیرت دیاں کتاباں اندر لکھیا ہے اس امیہ بے ایمان نے ایک دن انہاں دے گل اندر رسی بن دتی ہے تے مکے دے نوجوان لڑکیاں نو پکڑا دیندا ہے، آندا اس بلال نو مکے دے نکیلے پتھراں اُتے کسیڑ دے پھرو، اس بلال نو مکے دے پہاڑاں اُتے جناب نو کماندے پھرو تاکہ انہوں پتہ لگ جائے کیویں 360 دا انکار کری دید اور کیویں ایک رب نو تسلیم کری دید۔ اے مکے دے نوجوان او باش لڑکے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو اس رسی تو پھڑ کے بڑی بے دردی نال مکے دے پہاڑاں اُتے کسیٹ دے پھر دینے، اے مکے دے پہاڑاں اُتے کسیٹ دینے تے حضرت بلال احد احد پڑھی جا رہے نے۔ میں انہاں گنہگار اکھاں دے نال پڑھے ہے۔ ایک دن ایسا بھی ہویا اس امیہ بے ایمان نے گرمیاں دا موسم ہے، توجہ کرنا بورے والا دے باسیو، گرمیاں دا موسم ہے، دوپہر دا ویلا ہے، عرب علاقہ گرم ہے، اے دی گرمی دی وجہ تو مکے دے سانگریزے اے انج جویں اگ دے انگارے بن چکے نے۔ اس امیہ بے ایمان نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو انہاں نکیلے گرم پتھراں
پیراں اتے لٹا دیتا ہے، سینے اتے ایک بڑی وزنی چٹان رکھ دیتی ہے، حضرت بلال اٹھ نہیں سکدے، حرکت نہیں کر سکدے، تے اے امیہ بے ایمان کول بہ کے آندا ہے اے بلال اونی دیر تک میں تیرے تو چٹان نہیں چکنی، اونی دیر تک میں تینوں ایتھوں اٹھانا نہیں جب تک اپنے نبی دا انکار نہ کر دیں، لات عزا دی عبادت دا اعلان نہ کر دیں۔ ہن غور فرمانا ذرا، ایک پاسے ایمان ہے، ایک پاسے جان ہے، تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ ان حالات اندر بھی کہندے نے امیہ میری جان تے جا سکدی ہے پر ایمان نہیں جا سکدا۔ سیرت ابن ہشام اندر، الرحیق المختوم اندر اور دیگر سیرت دیاں کتاباں اندر موجود ہے، حضرت بلال اس موقع تے بھی آندے نے احد احد، چٹان سینے دے اتے، ایمان سینے دے اندر۔ اج لوگ آندے نے پہاڑاں دے اندر بڑیاں مضبوطیاں نے، چٹان بڑی مضبوط ہے، میں اس بات دے نال اتفاق کرنا کہ واقعتاً چٹان بڑی مضبوط ہے، لیکن لوگوں سنو تو انہوں اس بات نال بھی اتفاق کرنا ہوئے گا، حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے سینے دے اتے رکھی ہوئی چٹان اونی مضبوط نہیں جنہ سینے اندر ایمان مضبوط ہے۔ اور تائیں مولانا شمسام رحمت اللہ علیہ تڑپ نہیں گئے، فرماندے نے کہندہ امیہ تینوں مل لیایا میں، بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں، ہو گیا اے مومن اج پتہ اے پایا میں، حضرت بلال اگوں احد پکار دا، نام محمد والا کال جے ٹھار داد۔ تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ دا جواب سن کے اپنا ایمان تازہ فرما لو، تے نال ذرا مل کے نا میرے واسطے دعا بھی کر دیو، میدے دی پرابلم دی وجہ تو گلا جو خشک ہو رہا ہے، دعا کرو اللہ پاک صحت عطا فرما دے تاکہ اچھے طریقے نال اللہ دا قرآن پڑھ کے لوگاں نوں رب دا دین دسیا جائے۔ آمین۔ فرماندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی، رب تو بیگانے ہو کے عمر گنوا لئی، شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی۔ اہل حدیثو تسی بھی رب دا شکریہ ادا کریا کرو، شکر خدا دا دولت اساں وحدت دی پا لئی۔ حضرت بلال فرماندے نے شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی، پڑھ لے آئی دلوں کلمہ میں احمد سردار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ اور فرماندے نے ہن ریت تے پتھراں اتے پھرن کسیٹ دے، جسم اتے داغ پہ گئے جویں پھل نے چھینٹ دے، درد مند ویکھ کر اکھیاں میٹ دے، ترس نہ کھاوے ہرگز او ٹولا کفار دا، نام محمد والا۔ ایک دفعہ مل کے پڑھ لو، کال جے ٹھار دا، نام محمد والا۔ تے بابا جی شمسام رحمت اللہ علیہ وجد وچ آگے آندے نے ہن بس شمسام نہ کر لمبی کہانی تو، وانگ بلال کس نے جان کہانیوں، وانگ صدیق کس نے دولت لٹانیوں، ساڈا ایمان نہیں، ساڈا ایمان نہیں، اکھیاں ٹھار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ آج میں اس مسئلے دا آغاز کیوں کیتا ہے؟ ایک ایسا سانجا جا مسئلہ ہے، جناب آدم علیہ السلام تو لے کے میرے پاک پیغمبر علیہ السلام تک
ہر پیغمبر، ہر رسول اور ہر نبی نے اپنی امت نو رب دی توحید دا آواز کیتا ہے، اور سب تو آخر میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے، آپ نے بھی کائنات دے لوگاں نو شرک تو روکیا، رب دی توحید وال بلایا، اور لوگوں اے ہوئی وجہ ہے اج الحمدللہ زمین دے فرش خاکی تے آسمان دی نیلی چھت تلے اللہ دے فضل و رحمت دے نال ایک جماعت اہل حدیث ہے جنہ دا صبح و شام اعلان ہے کہ کائنات دے لوگوں اللہ دی ذات تو علاوہ حاجت روا بھی کوئی نہیں، رب دی ذات تو علاوہ مشکل کشا بھی کوئی نہیں، اللہ کلا ہی داتا ہے، اللہ کلا ہی مشکل کشا ہے، اور انشاءاللہ الرحمن جب تک ساڑی جند اندر جان رہے گی، ساڑے منہ اندر زبان رہے گی، اللہ دے فضل و رحمت دے نال شرک و بدعت دیاں جڑاں وڈ دے رہاں گے، توحید و سنت دے پرچم گڈ دے رہاں گے انشاءاللہ الرحمن۔ اے تمام انبیاء دی دعوت ہے، اور رب دا قرآن بھی اس بات دی دعوت دے رہے ہیں، فرمایا ذات دے اعتبار نال بھی کلا تے مل کے بولو صفتہ اندر بھی کلا۔ سنیے ذرا اللہ دا قرآن، فرمایا هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى، هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔ فرمایا اللہ ہی خالق ہے، اللہ ہی باری ہے، پیدا کرنے والا، درست کرنے والا، تصویراں بنان والا، مل کے بولو کون ہے؟ اللہ۔ ایک اللہ کلا، اللہ تے کلا، تصویراں سبحان اللہ ماں دے پیٹ اندر بنائیاں، اگر ایک باپ دے 10-12 بیٹے نے تے آپس اندر شکلہ مل دیاں نہیں، اے رب دی ذات دا فضل ہے، تصویرہ اللہ دی ذات نے بنائیاں، اور اس کاریگر دی کاراگری ویکھو، ایک تصویر دوجی نال مل دی اگر رل جاندیاں نقصان پتا جے کنا سی، مسیتوں کڑی لا کے کسے نے کھڑنی سی، تھانے کوٹ کسے دوجے نو پہنے سی، ہاں جی انہاں کہنا سی اے ہوئی بندہ سی، بس پرنا رکھیا سی، سر تے ٹوپی پائی سی، ہاں جی لاچا بنیا سی، اے ہی بندہ شکلاں جو رل دیاں سن، لیکن اللہ دی ذات دا فضل ہے، شکلاں وکھو وکھ نے، جیڑا چوری کرے تھانے کوٹ بھی اوہی کھائے، ہاں جی دوجے نو نہ پے، اے مالک دا احسان ہے۔ اور تصویراں رب دی ذات نے بنائیاں ماں دے پیٹ اندر وکھو وکھ، ایک دوجے نہ رلن دیتی، اور تصویراں بھی سونیاں، بولو تصویراں بھی، تصویراں انیاں سونیاں نے تو مصور کتنا سونا ہوئے گا۔ فرمایا وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق اللہ کولو منگ دی، کلا ہی رکھاؤ کلا ہی رکھاؤ سارے جگ دا سارا ہی کمال میرے سونے رب دا، کسے جگہ اتے اللہ دھوپ لائیے، کسے جگہ اتے اللہ بارش برسائیے، کتے پیا بدل ویکھو خالی گجدا سارا ہی کمال ساڑے سونے رب دا، اے چلن لئی پیر اللہ سونے نے عطائے نے، کئی جانور بغیر پیران تو بنائے نے، سپ ویکھو بن پیرین سپ ویکھو بن پیرین کیویں نسدا سارا ہی کمال ساڑے سونے رب دا، اپنی قدرت نال اللہ نقشے کٹے نے، اکو ٹینی اتے پھل مٹھے کھٹے نے، حالاں سارے پودیاں نو پانی اکو لگدا، سارا ہی کمال ساڑے
سونے رب دا زندہ وچوں ویکھو کیویں مردے نو بناندا اے مردے وچوں ویکھو کیویں زندہ نو بناندا اے آنڈے وچوں ویکھو کیویں چوچا کڈدا سارا ہی کمال ساڈے دل تے چاہندا سی کثرت نال تانوں رب دا قرآن سناواں لیکن ماشاءاللہ علماء دی ایک کثیر تعداد موجود ہے انشاءاللہ زندگی نے وفا کی تھی اللہ نے چاہیا اور یہ بھی دعا کرو اللہ صحت بھی عطا فرما دے کسی دوسرے موقع دے انشاءاللہ مفصل بیان ہوئے گا جو میں عرض کر سکیاں اللہ پاک میرے اور تواڈے واسطے نظریہ نجات بنا دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.